اس نوجوان کے کول اگے وزیر ہو گیا ہوتا کہنا جناب یہ بچہ بڑا خوبصورت ہے عربی نوجوان جڑے ہوتے نا وہ عورتوں کے بڑے شوقین ہوتے ہیں تے میری بیٹی حسین و جمیل ہے بڑی خوبصورت ہے میں اس کے کول اس نوجوان لے جاگا وہ میری لڑکی جڑی ہے انہیں چھٹ دے وچ اپنے چال وچ پھسا لینا ہے اور عیسائیت مذہب دے وچ لے آئے گے تو بادشاہ نے آخیا ٹھیک ہے لے جا وہ لے کے چلا گیا جدو گیا وے نا ہن لڑکی بن سمر کے نوجوان دے سامنے آتی ہے نوجوان دا دن جڑا وے روزے دے وچ گزر جاندا وے رات سجدے دے اندر گزر جاندی ہے صدقے جاواں میرے ملت دے نوجواناں ایک دن دو دن تین دن چار دن حتیٰ کہ 40 دن گزر گئے اس مبارک نوجوان نے اس عورت وال ویکھنا بھی دوبارہ نہیں فرمایا کیوں نہ ہوئے جنہ مصطفیٰ کا چہرہ تکیا ہوئے وہ پھر غیر وال نہیں تکدے صدقے جاواں قربان جاواں 40 دنوں تو بعد لڑکی دا باپ آیا کہندا وے ہاں ایمان چھڑا دتا عیسائیت مذہب دے اندر لے آئیے کہندے اے پائرو اپنے بھائیاں دا کم نہیں بھول رہا دکھ نہیں بھولدا پیا صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا کہندے ابا کمرہ بدل دیتا جاوے جگہ بدل دیتی جاوے جگہ بدل دیتی کمرہ بدل دیتا نوجوان جیڑا وے روزے دے اندر نظر آندا وے یا رب العالمین دی عبادت کردا نظر آندا وے حتیٰ کہ عورت پریشان ہو کے چیخاں نکل جاندیاں نے رون لگ پیندی ہے غش کھا کے نوجوان دے قدماں دے وچ گر جاندی ہے کہندی ہے اس لڑکی نے سوال جواب دسا اس لڑکی نے لڑکے نو کی آکھیا تے لڑکے نے لڑکی نو کی آکھیا سناواں ذرا بولو سبحان اللہ لڑکی کہندی ہے تسی تک دے کیوں نہیں حسین میرا لڑکے جوان کدی جھک دے نہیں واپسی لڑکا جواب دے کے کہندا وے جنہ حسن محمد ربی دا ڈٹھا ہووے وہ تا غیر والے پھر تکدے نہیں لڑکی واپسی جواب دے کے کہندی ہے تسی سن دے کیوں نہیں گل ساڈی تسی ڈردے کیوں نہیں موت کولوں واپسی لڑکا جواب دے کے کہندا وے اسی جب دے یار محمد دے جی کوئی مار دے وے اسی مردے نہیں لڑکی کہندی ہے سونیا جس نبی دا تو عاشق ہے جس نبی دا تو دیوانہ ہے جس نبی دا تو پروانہ ہے اس نبی دا مینوں بھی دیوانہ چا پڑا اس نبی دا مینوں بھی کلمہ چا پڑا نوجوان نے کلمہ محمدی پڑھایا مسلمان کیتا تو دوستان گرامی لڑکی کہندی ہے ہن ذرا ایتھے ٹھہر میں گھوڑا لے کے آنی ہن چلیے ہن آپ مسلمان ہو گئے اسی مسلمان یہ کافر نے تے کافراں دے نال لگ کے مسلمان نہیں رہ سکدا
جدو قربانی دے گا قسم خدا دی کر کے نام رب العالمین تیرا خیال ضرور رکھے گا اعلیٰ حضرت سرکار فرما دے فریاد امتی جو کرے حال زار میں یہ ممکن نہیں کہ خیر